السلام علیکم جی، کی حال چال آ؟ امید کردے آں ودھیا ہووو گے۔ ویلکم آ جی اج دے نویں ولاگ چ تے اج دی نویں ویڈیو چ۔ بہت سارا پیار تے بہت ساری رسپیکٹ۔ امید کردا تسیں آودے گھر دے وچ سارے ٹھیک ٹھاک ہووو گے، خیریت نال ہووو گے تے الحمدللہ، الحمدللہ آپاں بالکل ٹھیک۔ تے اج ولاگ میرے نال سٹارٹ کر رہیا وا علی، تے علی دا دھیان سارا اودھر آ، کیونکہ اودھر کی ہون لگا وا؟ کنک پانی۔ کنک پاؤن لگے آ۔ جی، کی حال چال اے ویڈیو والے؟ ہور ٹھیک ٹھاک او، فٹ فاٹ او؟ فٹ فاٹ او تے ودھیا وا۔ موسم اج بہت سوہنا وا، دھپ تھوڑی جیہی تیز آ پر ہوا وگدی پئی آ۔ سو ایس کر کے اج نواؤن لگے ہوئے آ ماشاءاللہ گاواں۔ اک نوا تی آ تے باقیاں نوں مچھ پائی آؤندے آ۔ باقی ہور اک اک، ہور کنیاں؟ نہیں، باقی وی تاں ہیگیاں نا۔ اوہ ویکھن میں دے بیٹھے۔ جیہڑیاں ایہہ تازیاں اپنیاں، اوہناں نوں نواؤندے نا۔ فیر آیا بیٹھا۔ کیہڑا؟ ایہہ بیٹھا وی ایتھے ویلا، اج فیر ایتھے بیٹھا اے۔ علی، کسے نے تاں پایا ای آ نا ایہہ کم۔ اج جی سوار صاحب آ گئے نیں اپنے، اجا علی، اپنے آئے ہوئے آ استاد جی، تے اج گھوڑی علی نے پھڑنی آ۔ بندہ آیا نہیں۔ جیہڑا بندہ گھوڑی تے بہندا اے، اپنا منڈا، اوہدے نا کنی نوں ول پیا، کنی مطلب دھون، دھون نوں ول پیا وا۔ تے ایس کر کے گردن بھائی۔ ہاں۔ تے اوہ آیا نہیں گا۔ تے علی اپنے کول ماشاءاللہ آیا ہویا تے علی بیٹھے گا گھوڑی تے۔ آپاں کوئی نہیں پھدنی پھدنی۔ تہانوں ایس گل دا ویڈیو والے پتہ اے کہ میں جدوں آیا، مینوں تساں ویکھیا گھوڑی پھددیاں؟ مینوں گھوڑی توں لگدا ڈر، آپاں نہیں گھوڑی پھدنی۔ باقی جو کجھ مرضی کرا لو۔ ہیں؟ ہاں، اودوں کہندا توں اندر پینا۔ جدوں دی گھوڑی آئی 2 مہینے ڈیڑھ ہو گیا، میں گھوڑی نوں نہیں پھدیا، کوئی شے پائی نہیں، نال کول نہیں گیا۔ بس دوروں سوہنی لگدی اے، بس کھلوتی۔ ساڈے کول گھوڑی کھڑی اے، بس اللہ۔ ایہنے نہیں بہنا۔ ایہہ نہیں بہنا۔ میں سوار ہاں۔ میں بیٹھا تے توں سوار آ۔ آئی میں بہہ جاؤں۔ ویکھ لویں۔ ہاں۔ ایہدا بیٹھا لا لے۔ میں بیٹھا تے فیر میرے بچیاں نوں کوئی 2 سال سانبھ لویا اے، آپے وڈے ہو گئے تے مڑ۔ اللہ معاف کرے، کجھ چنگا چنگا بولیا کر ایدھر۔ نہیں آپاں نوں۔ ہیں؟ ہیں؟ کی کر دتا؟ گھوڑی چڑھا تا۔ لو جی، گاں دے تھلوں مر ظالمو پنجر نکلیا آ۔ ہتھاں پیراں دی لبڑی صاف، ہتھاں پیراں دی لبڑی صاف کرن لگے آ۔ اوئے علی، دس ویڈیو دے وچ کی بول دیندے آ جدوں گھوڑی دی ویڈیو ہوندی آ؟ اوہ گھوڑی دی ویڈیو ہوندی جی، چمبی۔ نہیں نہیں، میں دسدا۔ ہاں جی، گھوڑی دی کی عمر اے؟ 4 سال۔ اچھا، رنگ کی اے؟ رنگ جی ڈبہ اے۔ ڈبہ گھوڑی دا رنگ ای نہیں ہوندا۔ ایہدا ڈبہ اے نا۔ اچھا، ہتھاں پیراں دی؟ صاف۔ صاف۔ علی، ایہہ کہندا صاف۔ صاف۔ تے اچھا، منہ چوں کنی اے؟ منہ چوں جی اجے آیا دوئی۔ دواک؟ دواک اے جی ایہہ۔ ایہہ دواک چار اے جی۔ ایہہ جی دواک اے تے پیراں دی، ہتھاں پیراں دی لبڑی اے جی۔ مُل جی 7 لکھ کرنے آں۔ کرن لگا اے صاحب۔ او جی پچھدا کوئی ڈیمانڈ۔ ہاں، ڈیمانڈ جی۔ ڈیمانڈ جی 8 لکھ۔ تے پیار محبت ہووے سی؟ کر نہیں سا 6 تائیں۔ کوئی توں پہلے 6 منگ لا۔ پہلے ہی کر نہیں سا جی 6 تائیں۔ ہاں، میں اکثر سنیا نا۔ ہاں، ایداں ہوندا ویڈیو جیہڑیاں گھوڑیاں دیاں۔ عمر اینی اے، رنگ آ اے، یہ وہ اے۔ ہاں۔ تے مڑ کے آکھنا دواک اے جی، مڑ کے آکھنا آ ڈیمانڈ اے جی 8 لکھ اے جی، تہانوں 6 لکھ دی دیساں۔ نہیں، موقعے تے کمی بیشی ہو جائے۔ موقعے تے کمی بیشی ہو جاسی۔ 6 کر لیساں۔ ہاں۔ نمبر اے 0300۔ ہیں؟ 4953415۔ ایہہ کیہدا وا؟ ویکھ لئیں آپدا، میں کیہا کتے لکھایا ہووے تے۔ نہیں، پتہ نہیں، میں کسے ہور دا لکھایا۔ اچھا، ایویں لکھا تا؟ فیر ٹھیک آ۔ گھوڑی اک چنگی اے۔ ہاں، گھوڑی چنگی اے۔ تھن کنوتی بالکل چھوٹی اے جی۔ 10 کلو ٹائم the دودھ آ۔ 10 کلو ٹائم the دودھ آ۔ 10 کلو وی ٹائم the دودھ اے۔ اللہ دا بندہ ایڈا بلڈوزر اے۔ ایہدے سنگ وی ہن جی۔ ہاں، گھوڑی آ جی سنگاں والی، دنیا دی نپیت گھوڑی اے جی۔ ایہو جیہی۔ کاٹھی لادوں نکلی ہوئی اے جی۔ لادوں نکلی ہوئی اے۔ لادوں نکلی ہوئی اے تے تھوڑی جیہی اتھری اے۔ کیوں وی؟ تھوڑی جیہی اتھری اے۔ تھوڑی جیہی ہوئی۔ ہاں۔ اتھری تاں ہونا ہی ہونا۔ ہاں، گھوڑی جیہی ہوئی، صحیح گل اے۔ ساؤ کیتی اے، لال خون دی اے۔ لال بہت گرم خون اے۔ بہت گرم۔ ہیلو علی، بہت گرم خون اے۔ نہیں نہیں، جیہڑی اپنی، میری گل سن میرا پتر، اپنی تے بہیے، جیہڑا کم نبڑدا اوہ بہیے۔ اوہ گرم خون دی آ، اوتھے بہہ۔ چلو نواؤ یار ایہنوں، منٹ مارو۔ پانی پیوا یار، پانی نہیں پیوندی، پچھے گل گئی۔ آ پانی اندر پیا ٹھنڈا، اوتھوں پی لے۔ یار نہیں، میں اوہ نہیں پینا ٹھنڈا۔ میرا گل خراب ہو جاتی، اللہ دا بندہ، میں پانی میں گاؤنا ہوندا۔ ایہنے نواؤنی آ، میں میں تاں پانی تتا پینا ہوندا۔ اوئے، ویکھے تے کم ای یار۔ ہتھاں پیراں دی لبڑی ہوئی۔ چلو یار، ایہنوں نواؤ چھیتی چھیتی۔ علی، او علی، گھوڑی پھڑ لا تھوڑی دیر تے آپاں اوہنوں اتے نا سواری کروا لئیے۔ یار، نہیں پھد سکدا، نہیں پھد سکدا۔ ایداں نہ کر، زیادتی نہ کر۔ پھد سکدا۔ اوئے، اج میرے مگر سوٹ لا کے آ جانے نیں کنک آلے۔ میں نہیں پھد سکدا۔ تے جا نا فیر۔ یار، میں پیسے لینے۔ لبھ گئے نیں۔ ہو گیا سکون؟ اللہ خیر کرے گا۔ سیم بہہ گیا اج آپ۔ زندگی چ بیٹھا پہلی واری؟ پہلی واری۔ زندگی چ پہلی واری بیٹھا۔ منڈا فیض آیا نہیں تے اسیں سیم نوں بہاتا تے گیڑا کڈھا لیاندا۔ پہلے تاں ڈردے ڈردے لے کے گئے آں، سیم وی ڈردا ڈردا گیا بئی کچھ حیلہ حولا نہ کرے، لیکن فیر وی بڑی ساؤ بن کے رہی آ۔ تے ماشاءاللہ اج سیم بہہ گیا، کسے دن اسیں وی بہواں گے، لیکن ہلے ذرا بھار تھوڑا پاؤنا، تاں کر کے فیر سیم بہہ جاندا وا۔ لیکن چلو صحیح آ۔ کداں فیل ہویا؟ ہیں؟ اچھا، لتاں دکھن لگ پئیاں؟ نہیں، نہیں، نہیں۔ ہاں۔ جدوں پٹ کٹ دو، اودوں ڈھلیاں چل۔ ہاں، تے فیر جدوں چس آؤندی آ، فیر جدوں ہڈی لگدی آ، تے فیر؟ ڈھلیاں نا، ہڈی نہیں لگدی، بس اوہ جداں۔ سپاٹ تے فیر ظاہری گل آ، کاٹھی استاد جی، کاٹھی دے نال تے فیر گل بننی۔ کاٹھی نال تے سکون ہوندا۔ بس پتر بس۔ ہاں وی ٹھیک اے ہن سکون ایمبر؟ ہاں، شانتی۔ لو جی۔ لو جی، چاچا آ گیا کلفیاں لے کے اپنے ڈیرے۔ ہیں؟ ہاں سیم صاحب۔ ایہہ کیہڑی آ؟ چوکوبار۔ Don't آ، کارنیٹو آ، آہ کی آ؟ فیسٹ آ۔ آہ ہیگی۔ آہ فیسٹ کنے دی آ؟ 120 دی۔ تے آہ کارنیٹو، آہ don't? ایہہ ختم ہو گئی اے، پئی کون پئی اے۔ کنے دی آ؟ ایہہ وی 120 دی۔ تے آہ کوکو ڈپس؟ ایہہ نہیں، آہ پئی اے۔ ایہہ کیہڑی آ؟ چاکلیٹ ونیلا کنے دی آ؟ ایہہ 40 دی۔ ایہہ 40 دی۔ کیہڑی آہ لینی آ؟ فیسٹ لینی آ؟ چلو جی، جیہڑی مرضی لے لو۔ لو جی، ایس ٹائم گرمی دا فل گرمی بھار تے آ آپدے تے، تے واڈھیاں دا سیزن چلدا پیا وا، تے اس کر کے کہندے وی کوناں بہت ضروری ہو گئیاں ہے۔ تے جیہڑا سواد والی گل ایہہ آ وی چاچے کول آن لائن وی ہیگا جی۔ اسیں کہیا استاد وی آن لائن والا نظام ہیگا، کہندا کر لاں گے، تسیں کلفیاں لین بنو۔ چاچا وکھا ہاں کلفیاں بڑیاں آئیاں، کھول ہاں ڈھکن۔ واہ، آہ نظام آ چاچا، ودھیا حساب آ۔ چاچا دے فیر یار، فیسٹ کڈھ دے سانوں۔ کنیاں؟ ہاں، اک کنی لینی آ؟ کنی لینی، پوری لینی آ؟ ہیں؟ پنج۔ پنج لے لو، ٹھیک آ۔ پنج دے دے چاچا۔ آہ 120 دی آ تے آہ وی 100۔ ہاں، ہمیں کیہڑی لینی آ؟ کیہڑی؟ آہ فیسٹ؟ کارنیٹو تاں نہیں لینی؟ نہیں۔ یار، اک کارنیٹو مینوں دے دیو۔ ہاں۔ دو کارنیٹو لے لا۔ دو کارنیٹو تے تن فیسٹ دے دیو۔ ڈن ہو گیا جی۔ ہاں وی خوش؟ پیسے کرو ذرا، کنے آ؟ پنج؟ 600 روپیہ بن گیا۔ ہاں، نہیں، نہیں، 120، 20 دی آ۔ لو جی، کلفیاں لے لئیے۔ شرٹ آ گئی اپنی نویں، تے نویں شرٹ پا لئی آ، اتے بنیا ہویا گھوڑا، نال اوہنے اوہ ہاکی جیہی پھڑی آ تے سوہنی لگن ڈئی آ پا کے۔ تے باقی جی ماشاءاللہ اج گاواں نوائیاں سی تے بالکل اینج چمکن چمکن ڈئیاں وا۔ ہن گرمی آ گئی آ، ہن ہفتے بعد دوجے چوتھے دن نواؤندے رہواں گے تاکہ کوئی مسئلہ مسائل گرمی دا تھوڑا جیہا زور نہ پوے۔ تے ایدھر ماشاءاللہ منڈیاں نے چھتری وی لا تی آ کبوتراں واسطے، کیونکہ اینے کبوتر نکل گئے سیزن دے وچ۔ ایہہ کبوتر چھڈدے آ کوٹھے تے، کبوتر آپدی مرضی نال اڈدے آ تے مرضی نال نہیں۔ ہن ایتھے بنھاں گے، ایہہ آ کوئی کبوتر کسے دا آ گیا تے کہندے پھڑ پھڑ لواں گے۔ تے شرٹ ہلے میں پائی سی تے ہن کہندے آ وی کم کرنا وا، کم کرنا آپاں پیلی واہنی آ، ہن پٹھے بیجنے آ۔ تہانوں پتا کہ شٹالے دا برسن دا موسم چلا گیا تے زمیناں ہوئیاں ویہلیاں۔ جنہاں نے بی رکھنا وا اوہ آپدا مطلب رکھی جاندے آ تے آپاں بی رکھنا نہیں ہیگا۔ سو اس کر کے آپاں واہ کے دوبارہ نویں سر بیجنے آ پٹھے۔ ابو گئے آ ٹیوب ویل the بل تارن تے واہنی پینی آپاں نوں۔ اوئے، کرتا کم؟ ایہدے دھیانے نہ لگ۔ بچ گیا وا۔ اودن گھوڑی نے سٹتا سی آہ فرنٹ، تے ہن تسیں۔ ٹریکٹر تے بہہ گلاں کیہڑا کردا؟ کھڑا کر دے ایتھے۔ نہیں، نہیں، میں کپڑے رکھ دے، میں لے جانا واپس۔ بس ٹھیک آ، تسیں آپدا کم نبیڑ لو، میں واہ لینا۔ لو جی، مسیں مسیں بچ گیا کہ نہیں؟ ٹھیک آ، رکھ دے، بند کر دے۔ او بس، ایتھے رکھ دے، ایتھے۔ کدھر لئی پھردا جان، ایہنوں رکھ دے ایتھے ای۔ لو، اوئے آہ کی کیتا ای ٹائراں نوں؟ ایہہ تاں بہتا ای حالات خراب ہو گئے، ہن ٹائر وی نویں پواؤنے پینے آ۔ آہ تاں مسئلہ بن گیا ٹائراں نوں نا واہوا سارا۔ آہ ویکھیں یار، ایہہ پہلاں سیٹنگ ایہناں دی کرائی سی۔ ایہہ ہن اللہ ای رکھے خیر سکھ۔ تے لو جی، ہن کپڑے پائے پوائے لاہنے پینے آ۔ ہن لاہ کے تے بہیے ٹریکٹر تے۔ سو آپدی جیہڑے کہندے ہوندے آ کہ جدی پشتی اوہ وردی ہے، ریگولر وردی، نکر شرٹ تے اوہ پا کے، شارٹ شرٹ پا کے تے اتے چڑھیے۔ چڑھ کے میں کپڑے بدل کے آیا، تسیں آپدا کم شم نبیڑ لو جیہڑا نبیڑنا وا۔ میں آ کے واہواں، فیر چھٹاں مار دیو، فیر عثمان تے موجا آؤندے آ۔ سو اللہ رکھے خیر سکھ۔ سمجھ گیا؟ یس کر دئیے، دھوڑ کڈھ دئیے جی۔ وردی ہو گئی اپنی چینج، ٹریکٹر اپنا کھڑا کرتا سی تے آہ ہیگا وا سہاگا۔ ساڈے سہاگا ویسے سارے مینوں لگدا ایداں دا ای ہوندا وا، لیکن تسیں ویکھ سکدے او آہ سٹرکچر اے ایہدا۔ ایتھے پا کے سنگل تے سٹ دینا پچھے۔ سہاگا چنگا ویسے بھارا وا۔ تے آہ ہل آ جی اپنے ٹریکٹر دے، آہ جیہڑے ٹائر بالکل سارے صحیح آ، اوہ دوجے ٹائر نوں تھوڑا مسئلہ وا۔ باقی لو جی، بسم اللہ دی برکت، اللہ دی سپرد ہے۔ واہ لئیے ذرا ہن جے لگدے ہتھ ایہہ تاں نبیڑیے۔ لاؤ منٹ مارو دھیان نال۔ ایدھر سٹ دے تھلے۔ ہاں۔ چنگا بھارا۔ روٹیاں توں چار کھانا۔ لو جی، ایہہ لتھ گیا ہے۔ ایہہ مگروں لتھ گیا۔ ہلاں دے لتھا۔ ہن نا توں کی کرن لگا بھلا؟ توڑی دا کی کرنا وا؟ بعد چ لیاواں گے۔ تے بی-بو پچھ لا فون کر کے ابو نوں۔ چھٹاں مار دیویں۔ ایدھروں سین لگدی جاوے، مگروں چھٹاں، ٹھیک آ؟ ڈن۔ لو جی، ٹریکٹر ہو گیا شروع۔ ایدھروں ٹک رکھتا چشتی نے، رکھوایا ٹک۔ ہاں جی۔ تے کنا کو واہنا وا؟ ایہہ آ کھتا یار، واہ لینا، کیتا رونا۔ ہاں۔ اوہ رونی کیتی آ بئی۔ تے اوہ پرلے دو کھتے وی رونی کرنے نیں۔ ہاں۔ اوہ بس بئی وڈھے جان گے ہن۔ کی بیجنا وا؟ چری بیجنی آ، ہور آپاں ایتھے چری بیجنی آ تے گیا وا تے تار چ نا رات وے وی سارے کھمبے ایتھے پٹے پئے ہون۔ ہاں۔ ابو کہہ گیا سی۔ جیہڑی چری ہوئے گی تے فیر ہتھ لاؤنا اے۔ بس کر۔ تے لو جی، آہ اپنی کنک آ، جیہڑی اپنی کنک آپدی آ، تے آہ وا، تے اودھر وی آ، تے ایہہ وی پکی پئی آ، تے تھوڑے دناں تک ایہنوں وڈھنا وا۔ تے تسیں کہندے سی، حامی دس، بوٹے کہندے ہے نہیں گے۔ سارے ویر بھرا جی کہندے سی، ایتھے بوٹے نہیں تہاڈے لگے آ، اپنے پچھے بوٹے سارے لگے ہوئے آ۔ تہانوں بوٹے وکھا دئیے، آہ ہیگا توت، آہ گولاں وی لگیاں وا۔ آہ تہانوں ماڑیاں ماڑیاں، ہن تے مک گئیاں سیزن گولاں دا، ماڑیاں ماڑیاں لگیاں کھان والیاں وا۔ تے ہن تے ہے نہیں گیاں۔ تے اوہ لگا اپنا امب، آہ ویکھو وڈا سارا امب آ، آہ جیہڑا وا۔ تے آہ ویکھو اینا اچا ہو گیا، میرے توں وی اچا، تے میں آہ کھڑا واں تے امب آہ وا۔ تے آہ ہیگی کوار کن چ پاؤن والی، چشتیا کن چ پاؤن والی کوار آ، درد ہوندا ہووے کسے دے تے ایہنوں نا ساڑ کے پا لئی دی آ تے کن تے درد ہٹ جاندا اے۔ ٹھیک ہو گیا۔ بڑیاں نے پائی۔ تے کہندے سی بوٹے ہے نہیں گے، حامی ایتھے وڑ یارا۔ ہن کنک چ تہانوں وڑ کے وکھاؤنے آں بوٹے جیہڑے ساڈے لگے ہوئے آ، ساڈے جیہڑے پھلاں دے بوٹے لگے آ۔ لو جی، اک ہیگا امرود دا بوٹا آہ وا، تے اک ہیگا اوہ، تہانوں اوہ وی وکھا دینا وا۔ اک آہ لگا ہویا امرود دا بوٹا آہ والا، تے وچ وی ایدھر وی لگے لین سر تے۔ تہانوں ہور وکھا دینے مالٹیاں دے، تے ہیگے آ مالٹیاں دے آ، تے جیہڑے ہیگے نمبواں دے، تے مسمی، گریپ فروٹ، ساریاں دے پودے ہیگے آ۔ آہ ویکھو، اک آہ لگا ہویا وا، ایہدی لین چ اک اوہ اوتھے لگا وا، ویکھو۔ آہ وے ہرا ای آ، اک اوہ اگے لگا وا، ایداں ای پرلی لین چ وی لگے ہوئے اک، اوہ ویکھو، آہ تہانوں ہرا نظر آؤندا، ایہہ لگے۔ ایداں ساڈے ایہدے وچ واہوا پودے لگے، کھتیے دے وچ لائے ہوئے آ اسیں، کنک بیجتی وی نال کنک وی بھورا ہوئی وے، نالے وڈے ہوندے رہن، پانی پونی لگدا رہوے۔ تے کنک وی حامی کڈھاؤن والی آ اپنی، بن ای گیا دانا، ہے نا حامی؟ واڈھیاں تے پئیاں، آپاں پاؤنی آ نا واڈھی۔ تے ہجے اک ای گیڑا لایا۔ جی، اک ای گیڑا آیا مساں جی۔ فیر تاں متراں شتراں کڈھدا جی۔ ہاں، ہاں۔ کڈھ کے تے فیر لائے گا۔ چار تاں گیڑے آؤنے نیں اوتھے بڑا وی۔ ہاں، پرلی تاں رونی نہیں ہوئی نا۔ باقی رونی کراں گے، فیر پٹھے کڈھنے نیں نا۔ اوہ ساڈے تھوڑے جیہے پٹھے رہ گئے نیں، اک ڈنگ دے ہیگے نیں۔ اوہ وڈھ کے سویرے رونی کر دینی۔ فیر کی پاؤنا؟ فیر سائیلج پاؤنا، فیر کی پاؤنا؟ ساڈے پٹھے نہیں اسیں وڈھدے۔ نہیں جی، اسیں ہاں، تہانوں پہلاں ہول پے گئے نیں، فیر کی پاؤنا، ساڈے نہ وڈھ لین۔ اسیں لے آواں گے بنگلے سائیلج۔ لو جی، درخت چیک کرو، آہ وی اپنے لگے، اوہ توڑ تک ٹاہلیاں لگیاں، ویکھو۔ آہ نماں، توت، ٹاہلیاں، اوہ ویکھو، تے اوہ اودھر وی لگیاں۔ درخت بہت آ تے لائے ڈیرے تے نا کھالیاں تے ہوندے زیادے۔ تے کھالیاں تے درخت ہوندے تے اسیں کھالیاں تے تاں لائے ہوئے آ۔ اوتھے تاں لیاؤنے، مجھاں جدوں کھلدی اوہ جا کے پہلاں درخت دا ای کباڑا کردیاں، ہیں حامی؟ ایتھے وی لگے، کنک وچ لگے، جدوں کنک وڈھی گئی تہانوں وکھاواں گے، نالے پانی پونی لاؤنا اوہناں نوں، ہے نا؟ نماں وی لگیاں۔ ہن تے بکریاں چلے گئیاں، نہیں تے میں گرمیاں نوں آ کے نماں سارے بکریاں نوں کھوا دیندا۔ سارے ایہنے جیہڑیاں نماں نا ختم کر دتیاں بکریاں نوں کھوا کھوا کے۔ لو بھئی اگے آ جاؤ، تہانوں وکھائیے ساڈا چودھری صاحب ہل کتنے لا کے ماردا پیا۔ تے اینے اینے ہل لائے ہوئے نیں جی۔ تے ٹریکٹر نوں ریس ویکھو کنی دتی آ، اینے کو ہل لگے نیں آ، بہت زیادہ نہیں لائے۔ بھئی توں ہل تاں پورے لا یار۔ ایہنوں مڑدی پے کے کہندا ٹائر وی لاتے آ۔ ایہنوں وکھا دینا سیمپل وی، اینے اینے توں ہل لائے ہوئے نیں۔ کنے کنے؟ اینے اینے۔ اینے اینے نہیں لائے؟ اینے اینے نیں آ گئے۔ صاحب میری گل سنو، چنگا پایا وا لیکن نہیں، ہل لگن نہیں پیا پورا۔ کیا ویکھ، آ وی وکھا دئیے۔ ٹائر میں پہلاں وکھا دتا وا۔ ایہہ لاتے آ۔ پیلی واہندے آ لاتے آ نا۔ واہ یار۔ بھاویں میں کہنا، بھاویں ابا آ گیا نا، مینوں گھروں کڈھ دیوے۔ ٹائر لا دینا، پا کے دینا میں۔ اوہی تے میں ہن کہنا، تینوں کہہ کی دتا کم، توں بھٹھا ہی واہ تا۔ ہاں۔ لے جا ہل پورا لا لا۔ ہن لائی جاندا بئی۔ ہن لگے آ۔ بس کر، وچے رہے نے آ۔ لو جی، آ ٹک واہ تا اک۔ ایتھے ہن مارے گا چشتی چھٹا۔ ہل اسیں لا کے رکھ تے آ، کیونکہ ہن ایہنے جانا وا توڑی لین۔ آ جا فیر، دھیان نال لیاویں۔ لو جی، کنک وی بس اپنی پکی کھڑی آ ہن تے ایہہ انشاءاللہ نا۔ بندہ لبھے کڈھوں۔ نہیں، یعقوب نوں میں کہہ دتا وا۔ ہیں؟ کہندا جدوں سارے جہان دی کڈھی گئی اودوں تہاڈی کڈھن آؤنا۔ میں کہیا چولا نہ مار۔ آہو۔ نہیں، میں اوہنوں کہیا۔ ہاں، کدھر؟ کم کردا پیا منڈا، کر لین دے۔ ہاں میاں۔ آ جا، گھوڑی تے باؤنا تینوں، گھوڑی تے۔ چرنا لیا اور توڑی لین چلے آ۔ بھجیا، بھجیا۔ لو جی، جٹو پٹھے لے آیا آپدیاں گاواں واسطے۔ ہارڈ ورک مین، ہارڈ ورکنگ مین آ ایہہ۔ اچھا، وقت قسمیں خواہ مخواہ کردا، پٹھے کترے ہوندے، سارا کجھ کیتا ہوندا چشتی نے، پر صرف نا ایہنوں چاء وا کہ گاواں نوں وڈھ کے میں پٹھے پا لاں، ہے نا حامیا؟ بس گل آہ وا، کم کردا رویں فیر صحیح آ۔ کی کہنا؟ میں کہیا بس کم کردا رویں، ایہی رولا ہے نا؟ ہیں؟ کم کرنا گاواں تے عروج ہوندا۔ عروج ہوندا۔ اوکے، ٹھیک ہے جٹو صاحب۔ ہن تسیں چلے آ؟ کلا لیاؤں گا؟ ہاں، اوہدا پیپر آ سویرے آخری۔ نا یار، بلا دے۔ لے آ، ایداں ہی لے آ بہت۔ گھوڑی نوں کڑیالا دینا سی، میں کہیا لئی جاندے نال ہی بھاویں۔ ایڈے تسیں چنگے، اسیں آپے دے لینے، میں تے جٹو، رہن دیو۔ ہاں نا، شرط لا میرے نال۔ شرط لا۔ لین لگ پئی پہلے شرط۔ شرط ہن حرام ہوندی آ، ہن میں دے لینا نا کڑیالا۔ آ توڑی لے کے آؤنا، دے کے ساڈے مگر اتے بہہ کے آ جا۔ شرط۔ ویری فنی۔ ایہہ کیہڑی شرط آ؟ شرط لینے آں 500-500 دی۔ جے کڑیالا دے کے بہہ کے ساڈے توں پچھے آوے۔ او جاؤ، چل جاؤ پرے۔ جٹو، آ کڑیالا دئیے آپاں گھوڑی نوں۔ آ جا۔ لو جی، جٹو آ وی تر پیا وا۔ کی کرن لگا؟ ہیں؟ کون؟ قسمیں؟ جٹو، ایہنے پاؤڑ مارے نا تیرے۔ ایہہ تے ایہہ چیک کر۔ توں نا ایویں چمکا نا ایہنوں، ہٹ جا پت، او رک جا۔ ہٹ جا، ایداں نہ کر۔ ایداں چمک جو بلا وجہ، جا اوتھوں رسی لے کے آ۔ اسیں ہو گئے آں کڑیالا دین چ کامیاب۔ آ بھائی دتا کڑیالا میں تے حامی نے۔ کرا ایہنوں منہ ایہدا ماڑا جیہا۔ اتوں دی گھما یارا۔ ایدھر نوں گھمائی دا پت آپدے ہتھ ول دی۔ لو جی، چیک کرو جی، ماشاءاللہ۔ کڑیالا دے لیا بڑے آرام سکون دے نال۔ حامی وی لئی پھردا اے تے ہیں۔ حامی نے چڑھنا سی، کھڑی کر لے۔ امر بس کھڑو جا۔ بس۔ کیوں وی؟ توں چڑھنا سی اج تے ہویا کی تیرے نال؟ ہیں؟ ہویا کی، میں جا بھج گیا گھرے، ڈردا ای۔ ڈردا ای، ہے نا؟ ہور۔ کیوں ڈردا کاہتوں اینا گھوڑی توں؟ چک کے مارو۔ ہیں؟ نہیں ماردی چک کے، ایہہ سیانی اے ایہہ۔ کھلو جا، نہیں تے چھال مار کے بہہ جانا۔ ہیں؟ سیم نے سویرے ایداں ای کیتی آ۔ سیم بڑے آرام سکون دے نال پہلے کہندا میرا پیپر اے یار سویرے آخری، تے میں نا چڑھنا نہیں ایتھے۔ تے میں کہیا چل چڑھن نوں رہن دے، اسیں پھڑ لینے آں، توں صرف ہلکا ہلکا بھار پا دے نا، مطلب ایداں پھڑ کے ایہنوں تے ذرا ذرا چھاتی نال لا ایہدے، گانہہ ہو کے ایں چیسٹ نال لا، تاکہ اوہنوں پتا فیل ہووے کہ میرے تے بھار پیندا پیا۔ سیم پہلے کھڑوتا رہیا، ایداں لگا رہیا ماڑا ماڑا کرن۔ تے اک ادھا منٹ ای گھوڑی ماڑی جیہی ہلی تے مڑ کے، مطلب کھڑو گئی۔ سیم نے جاداں پھڑیاں، وال پھڑے، چھڑپا مار کے اتے۔ میں ویکھیا، میں کہیا، "تینوں کی ہویا ای؟" کہندا، "میرے کول رہیا نہیں گیا، مینوں نا،" کہندا، "نت سویرے تڑکے دماغ چ آؤندا سی، میں ایتھے چڑھنا ای چڑھنا۔" سو سیم چڑھیا پہلی واری، تے پہلی واری کہندا وی آپدی گھوڑی تے چڑھنا۔ اودوں میں کہیا، پٹھاناں والی گھوڑی آئی، میں کہیا، "چڑھ آ جا۔" کہندا، "نہیں، پہلی واری چڑھنا تے آپدی تے چڑھنا۔" سو اج اوہنے وی آپدی دل دی حسرت جیہڑی نا پوری کر لئی۔ لو جی ماشاءاللہ، ایں پھری جاندی اے ایدھر۔ ایدھر آ گیا چوہدری صاحب نے توڑی لے کے۔ جگاڑ ودھیا لگا وا۔ ہاں، ہن کنک انشاءاللہ اپنی کجھ دناں دے وچ جیہڑی آ، ایہہ ساری پرباش ہو جانی آ۔ سو انشاءاللہ فیر ایتھے جیہڑا تھاں کھلا مل جو آپاں نوں بھجاؤن بھجاؤن لئی، تاں فیر نظام کراں گے اوکے آپاں انشاءاللہ۔ سوار صاحب لگے ہوئے آ لگاماں لگوماں لاؤن، تے نال نکا سوار، ڈرپوک سوار جیہڑا وا سامان چکدا پیا وا۔ ہیں سوار صاحب؟ ہاں۔ آپاں سدھا بہہ کے اڈی لاؤنی۔ ہیں؟ اڈی۔ کی کہیا وا؟ دوبارہ بولیں۔ آپاں سدھا بہہ کے اڈی لاؤنی۔ بس آ ٹرائل ٹرول والا کوئی کم نہیں ہے۔ نو، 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 نو۔ آپاں بہنا ای سدھا۔ آپاں سدھا بہنا تے ہاں۔ 120 دی سپیڈ تے لے جانا۔ بس۔ نہیں، نہیں، صحیح آ۔ لو جی، دھن بھاگ ساڈے خرگوش وی نظر آ گئے ہیں۔ بڑی گل آ بئی شیرو۔ ایس ویلے باہر آ جاندے آ، جدوں تاڑن the time آ، اودوں ای باہر پھردے ہوندے آ۔ ایسے وی پٹھے ایہناں دے کم نا۔ تے باقی جی کجھ ویر بھرا کہندے سی کہ تسیں نا سانوں وکھایو کنکاں کیویں وڈھدے آ تے ساڈے ایتھے مشینری کیہڑی یوز ہوندی آ، کیویں کڈھدے آ۔ موسٹلی تاں ہارویسٹر چلدے آ اج کل، لیکن ہارویسٹر توں بعد چیپر وغیرہ۔ بند ہو گیا ہارویسٹر۔ ہارویسٹر اج کل تے نہیں، کیونکہ جدوں کنکاں ڈگ جان اودوں فیر ہارویسٹر نہیں چلدا۔ سو ریپر وغیرہ نال وڈھ لیندے آ یا فیر اوہ کردے آ ہتھ نال۔ ہتھ نال واڈھی جیہڑی کردے، اوہ وی تہانوں وکھاواں گے، کیونکہ پہلے ٹائماں زیادہ ہتھ نال کردے ہوندے سی۔ اج کل بہت کتے کتے کردے آ، لیکن ساڈے والے پاسے کجھ لوک، تقریباً 50-60% لوک کردے آ ہتھ نال۔ سو تہانوں اوہ وی وکھاواں گے انشاءاللہ نظارہ۔ تے جدن کسے دی کنک نکلی اپنی، میں کہیا ہویا یعقوب نوں، میں کہیا وڈھ دیوے۔ سو جدن اوہنے وڈھی، اوہ وی تہانوں وکھاواں گے۔ سارا تہانوں نظام جیہڑا آسے پاسے والا انشاءاللہ وکھاواں گے۔ واڈھیاں دا دور آ تے واڈھیاں دا سیزن چل رہیا، تہانوں واڈھیاں وی وکھاواں گے انشاءاللہ۔ سو باقی اج دا ولاگ ایتھے اینڈ کردے آں، اختتام کردے آں۔ امید کردا تہانوں اج دا ولاگ ودھیا لگیا ہووے۔ جے ودھیا لگا، چینل نوں سبسکرائب کر لیو اینڈ بیل آئیکن دا گھنٹی والا جیہڑا بٹن آ، نپ لیو۔ ٹھیک اے جی، بہت سارا دھیان رکھنا آپدا، دعاواں چ سانوں یاد رکھنا وا۔ کمنٹ آپدے تہاڈے چنگے چنگے ساڈے تائیں پہنچ جاندے آ تے مزید وی کریو تاکہ اسیں اوہناں دا بہہ کے ریپلائی کر سکیے۔ عثمان بزی سی، پیپر سی اوہدا اج، تاں نہیں آ سکیا۔ اینڈ موجا شہر گیا سی، تھکیا ہویا سی، تاں نہیں آیا۔ سو میں وی کم کار دے وچ بزی سی، تاں نہیں آئے۔ سو ایس کر کے صبح آؤن گے، صبح ساریاں کمنٹاں دا تہانوں جواب دیواں گے۔ اج والا ولاگ جیہڑا کل تہاڈے کمنٹ آئے سی، اوہناں دا تہانوں اکٹھے ریپلائی کراں گے۔ سو اج تسیں آپدے جیہڑے ویلیوایبل کمنٹ آ، لازمی چھڈیو، ٹھیک اے؟ ملدے آں صبح نویں ولاگ چ۔ دیو اجازتاں مینوں، سیم نوں، ہمدان نوں تے باقی ساریاں نوں تے ساڈی ایمبر نوں وی۔